ہوئے جیڑی براد ہے جاری 7 سال دی ضعیف ہے اکبر دے حصے دی بین براد بد گیا لکھ دا مدینے آلے بس پوین جندرے لائے پوین لکھ دفعہ غریب حسین دی مجلس کو کہہ ویلے نظر انداز مکر میں خاک تے سر تسلیم جھکا کوئی فخر نہ کر کوئی ناز نہ کر تو ذکر دے ذکر شناسی کر کہیں ذاکر تے اعتراض نہ کر جڑی شام میں جو تھک کے آج آئی بیٹھیے کو راضی کر ناراض نہ کر لکھ دا تواری ہنیوں دا احترام کرنے سیداں تو سانگ مکاڑیاں ہنیوں دا احترام کرنے خطبہ نہ پڑھدا خطبے دی یاد تک بات سنیں او ترائے بھینی ٹوری شام وچوں چیل ہم نے مجلے سے تے آیا چیلم کراڑ بھیرادا ہاتھ فارغ دے کہ پھوپھیاں دے وہ کیتے شکر سجاد خدا لگتا راج رن کبار عباس ہوتے تے ہاتھ نپ کے آنند مادہ اٹھ دیکھ چاچا تو کو ملانا یہ وہ جے گھٹران دڑانائی بسم اللہ ترائے بھینی ٹوری شام وچوں تے آیا چہلم کراڑ بھیرادا ہاتھ فارغ دے کہ پھوپھیاں دے وہ کیتے شکر سجاد خدا دعا منگو شالا کوئی قید ہوئے جہندے وارے سونن 40 دی تو پہلے چلم کرے دن امام حسین ایڈے غریب ہے جہندی 1.5 سال دے بعد چلم کرنا یہ تیتا دا پیا تھکی ہوئی جانے ایلی اکبر دی تے آویر دی نگری گئی ہے وہ سجاد تو پوچھ کے ہے وہ قبر دی وہ پہچان کرے دی رہی ہے گال لا کے قبر بھرا دی کو تے ایو بین کرے دی رہی ہے یو نراز نہ تھی میری اماں دا جایا میں تھن کھیڑ معصومہ گئی ہے 53 چتر مامل ایک سویچ 12 دیا 12 ضعیف بشیر ماری سین فرمینے بشیر میں شام جٹریاں ہر بی بی دروڑالا ڈٹھے میں دروڑالا نظر نہیں آیا کوئی میرے روڑالا ملیا میں دیکھا مومن میری غریبی کو کی میں ودرو دن سندھا لیو ایک زمیندارے جڑا کھیتی دے بنے تے پانی لائی کھڑے 3 معاملہ دے نگاہ بھئی اکھاں واس پہین رو کیا دے میرا اللہ
والے وینین کدا سنا جو علی دیدی علی اکبر فرنا کے والا یہ سین فرمیندی مولا سجاد بچنا زمیندار دے کول وانیو گواگ جڑا وینی تھا کی تی میرے محمل دے قریبا مولا سجاد ٹرپے زمیندار دے کول بلے دے جواب نہیں دے دا سیاد فرمائے دے کمزور سمجھئی میں کو غریب سمجھئی آنکھیں تتے گوجرت دیوا زمیندار دے ڈاڈا بیمار ہے میں کو غریب لگ دے رات و درونے میں کو کہے سنگنے سیاد فرمائے دے بھی کچھ نہ دیوا تے کو جنت دے سنگنا زمیندار دے جنت داوے نکار رگے جنت سردار پانی منگدہ ٹر گے سیاد فرمائے دے میں جنت دامنا آئینا معاملہ تھا یار زمیندار ماتم کر کے آدھے تو معاملہ دے میں تمامر دیکھنے نہیں زمیندار آدھے میں سمنا میں کو مولا حسین دی زیارت ہو دیئے جیڑا روکے آدھے زمیندار جیڑے معاملی دعاوے نہ دیکھے نہیں متا میری رلی بھیڑ ہوئی متا علی اکبر دے پالنا لی ہوئی سیادہ دے منات لاغے میری بے وطن پھوپی دی کہنی منی میں تیری جنت زامنا زمیندار آئے اکھاں پٹی بدیے مامال دے قریب رو دا کھڑے رو کے آدھے بی بی میں تا اللہ نال حجد جھیڑے لائی کھڑا آدھا کھڑا میرا اللہ ایک ہی غریبی والے ویدن کدا سنا جو علی دیدی علی اکبر فرنا کے والا یہ سین فرمے دیے زمیندار ہوا بھیراوہ موئی مایا ہوا علی اکبر دے پالن علی مایا زمیندار مولا سجاد دے کیا دے سامنے جنگل ڈٹھئی ایکو جنگل نہ سمجھے علی اکبر دی جاگیر چونجے خاک اکھاں دلاویں تیری رات رک ویسی وزیاں جائیں دے لوگ بیٹھیو بھرا ودی جاگیر جاویں تو خوش ہو دین مولا سجاد پہلے غریب ہے جو جاگیر قریب آنی گئی ہے رات ودی گئی ہے جابر دی ترائے معاملہ دے نگاہ پہ رو کیا دے مہاری مہارا رو جابر آدھے مہاری سیدہ دے جی جابر آدھے سمجھ نہیں آنی میں مہاری سدینا تو جابر سدینے جابر آدھے پوچھ سنگنا کتھوں پیانے جابر آدھے مامل بلا پرددار لہا سیاد فرمائیں دے جابر میں مدینے جوانا پیا میں مدینے والا وینا میں شام جوانا پیا جابر آدھے شام کیوں گیا ہے غریب ماتم کر گیا دے میرے برادی شادی آئی میں برات نہ لگیا ہے جابر آدھے شادی امیر دیئے بھاوے غریب دی گھوٹ نہ لو دے سیاد فرمائے دے گھوٹ مرائی ودائی جان لٹائی ودائی ہکو بچائی ودا جے گنال رلائی ودا ہن میں وطنے پیا وینا آلیا سیڑ مامال تو لتھیے مولا باز بھیڑ ذریعہ باز ہوئی میں گئی ہے جیوے ترسا پانی دوے دے تیرو کے آجے بین باز